الصلاۃ والسلام یا حسین علیہ الصلاۃ والسلام۔ دعا برائے تنزیل نور امامت، اللہم صلی علی محمد وآل محمد۔ اللہم کل ولیک الحجۃ ابن الحسن العسکری علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ۔ ولیم وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا کاشف الکربی عن وجہ الحسین علیہ السلام اکشف کربی وکروب المؤمنین بحق اخیک الحسین یا ابا الفضل العباس علیہ الصلاۃ والسلام۔ نزیلک حیث متجہت رکابی وضیفک حیث کنت من البلاد۔ یا صاحب العصر والزمان علیہ السلام ادرکنی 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 ولا تہلکنی بحق امک وجدتک سیدۃ النساء العالمین۔ رب صلی علی محمد وآل محمد عجل فرجہم وسہل مخرجہم واہلک والعن اعداءہم من الجن والانس من الاولین والآخرین۔ الہ العالمین وارث پاک نو اذن خروج عطا الہی آمین۔ ذکر پاک بارگاہ عزت و عظمت وچ قبول اور منظور فرما۔ عبادت دا ثواب چودھری حسن صاحب عزیز محترم دے خانوادہ دے تمام مرحومین بلخص انہاں دے مرحوم والد دے نامہ آباد در۔ حاضرین مجلس آزاد خانوادے دے تمام مرحومین دے درجات بلند فرما۔ کریم اللہ تواڈی کائنات وچ مالک دا کوئی عزادار کسے تکلیف وچ ہے، مریض وچ ہے، مومن مخصوص دی والدہ بابا جی پیر ملنگ شاہ جی اور جنہ جنہ دیاں دعاواں تواڈے میرے ذمے نے، مالک کامل شفا عطا مالک اللہ وقت ظہور امام علیہ الصلوۃ والسلام گناہگاراں دی اکھاں نوں حجت دی پہچان دا شعور عطا۔ عصر ظہور شہنشاہ معظم دے قدمین شہادت نصیب فرما۔ ماشاء اللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم۔ ذکر پاک دی مزید مقبولیت روحانیت اپنی اپنی حاجت روائی اور وارث ظہور تعجیل دی خاطر نال والا گواہ بنا کے صلوات با جماعت تلاوت فرما۔ علی محمد وآل محمد عجل فرجہم وسہل مخرجہم واہلک والعن اعداءہم۔ واجب القدر علی مرتبت عزت مآب سادات غیر سادات شیعہ سنی محبان اہل بیت محمد علیہ الصلوۃ والسلام موالیان ولی مطلق، سلام ہے تواڈی عقیدت و معرفت نو۔ ایسا موسم، اتنی طوفانی بارش جہدے وچ سواریاں تے اتھوں تک پہنچنا مشکل آئی، تو اپنا وسیلہ و ذریعہ نجات سمجھ کے 2 ماہ اور 5 دن دی مسلسل نوکری دے باوجود بھی زندگی تو قیمتی سمجھیے مظلوم دی مجلس اذان شہنشاہ معظم اس دا اجر عظیم عطا فرمان۔ میرے تے ایک موضوع دا حکم ہے باو جی، وہ موضوع تلاوت کرن واسطے میرا دل ہے اصول دی پوری نماز پڑھی جائے تے موضوع بھیا ایک ہی پڑھیا جائے۔ یکم شعبان المعظم 5 ہجری سن، مدینہ شہر، محلہ بنی ہاشم، حضرت عمران دی حویلی، امیر المومنین اور سیدۃ النساء العالمین دا نور محل، حجرہ مقدس،
یکم شعبان المعظم دی لیلہ شب نے اپنے چہرے تو نقاب ہٹایا. الحمدللہ رب العالمین. عرفان بھائی، عرفان پیر، طیب شاہ جی، جتنے یہ بزرگاں پچھلے سال میں نہ کیا دو وچوں ایک مضمون اج پڑھ کے اگلے سال پڑھنی. ایک انہوں دے حکم دی تعمیل حسن بھائی دے بزرگاں دی میں پچھلے سال پڑھیا تے مومن دا انتقال ہوندا ہے وہ بادشاہ دی کچہری چن تے ازادار درو اتنے موجود ہو سی. انجے سمجھو میں بزرگاں دے حکم دی تعمیل باقی 17 شروع کیتیاں. قریب آئی جو سورج اپنی روشنی نال زمین نو منور کرے، یا رب العالمین نے حکم صادر فرمایا سورج اپنی کرنا چھپا کے رکھ. چاند مدم ہے مدم رہے، ستارے چھپ گئے چھپے رمن. ملک الہوا خل دی باد نسیم در رخ مدینے والے پاسے پھیر. جو تساں سنن دے آدی ہو، جو فقراء دی تربیت ہے، ویسے جملے حوالے کراں. ہو جی، ملک الموت کسی دی روح قبض نہ کرے. اج کوئی ماں اپنے پتر دے ماتم وچ نہ روئے. رب العالمین روح قبض نہیں کرنی. جنت دی ہوا دا رخ مدینے ال کرنا ہے. نظام شمسی نو ایک دفعہ ساکت کرنا ہے، روک دینا ہے. بادشاہ اتنا اہتمام جو ہو رہی ہے، اس سارا نظام جو رک رہی ہے کہ نہیں تو اڈا قیامت بپا کرن دا ارادہ تو نہیں. رب العالمین فرمایا بالکل قیامت دا اجے ارادہ نہیں، بس تو اتنا آگاہ کر دیا خاتون قیامت دی جھولی فاتح شام دا نزول ہون والا ہے. الحمدللہ رب العالمین. پھر عرض و سما سجائے جان دے بعد بابا جی بڑا نازک ہے موضوع. بندے لفظاں تو چاچا جی لڑ لڑ کے مر گئے بھی اے لفظ آکھو تے اے نہ آکھو. میری اوقات نہیں سیدوں، میری وسعت نہیں. محمد و اہل بیت محمد نو اللہ کامل بنایا تے اسی ناقص ہاں. میں کوشش پوری کردا جو نازک موضوع نو انج نبھاواں جو ادب قائم رہ جائے. جب توحید نے مکمل اہتمام مرشد کر لیا، پھر امامت دے برج تم عصمت دا قرآن عفت دے رحلے چ منتقل ہو گیا. العظمت للہ. علی دی علی بیٹی دی روح زمین تے تشریف آوری ہو گئی. تیسرے دن یکم شعبان المعظم میری مخدومہ دی تشریف آوری آمد ہوئی. 3 شعبان المعظم جدہ بی بی دی آمد ہوئی رسول اللہ مدینہ چنان باہر آن نبیاں دے سردار کی بلا جی مدینہ تشریف آوری ہوئی. اپنی سواری تو اترے تے مسجد دے دروازے تے اطلاع ملی جو تواڈی رحمت دے گھر رحمت آ گئے. ہاں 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 چلو جملہ پھر رکھاں تو لطف بڑا لیا ہے. رحمت کل کو بتایا گیا جو آپ کے لیے رحمت ہے اس پر بھی رحمت آ گئی. بیٹی ان البنت الرحمہ بیٹی باپ کے لیے رحمت ہے. رحمت کل کی رحمت سیدہ کے لیے رحمت فاتح شام. مخدومہ دی تشریف آوری دی اطلاع پا کے اللہ دے نبی بیٹی دے دروازے ال روانہ ہوئے. امیر المومنین کنڈ پیچھے 2 امام اپنے کندیاں نال جائیں جاکھاں قرآن امامت دے 2 پارے نبوت دے رحلے مصطفیٰ نے سنبھالے ہوئے. سیدہ دی حویلی چ رک کے پہلے دروازے تے قرآن حسب معمول پڑھ کے آیت تلاوت کر کے نبی اعظم دا قدم مطہر بیٹی دی حویلی چ آیا. نبی عرشل ویک کے فرما رہے ہیں میرا اللہ آپ کو بھی مبارک آپ کے دین کو بھی مبارک. ہاں دنیا تے وہ آ گئی جس دے ہوندیاں کسے یزید دی جرت نہیں
جو دوبارہ جسارت کرے وہی کوئی نئی قرآن، کوئی نئی جبرائیل، کوئی نئی یزیدیت کی زبان بند کرنے والی. ہاں فاتح شام دنیا تے آ گئی. نبی اعظم حجرے تشریف لے آئے جتھے عفت دے لچ عصمت دا قرآن آئی. پنج تنے پاک نے مل کے درود پڑھیا. سلامت رہو بھائی. یہ جڑا پنجاں درود پڑھیا ہے نا فاتح شام بی بی دی آمد تے، یہ ہے مخدومہ دی تشریف آوری دا جشن. بڑی مہربانی. سیدانو مبارک دیتی تے پہلی بات کی تھی بابا جان بیٹی دا نام تجویز کرو. رسول اعظم نے مولا علی ال دٹھا بابا جو ہیں انج ہاتھ بن کے آدھے اللہ دے نبی میں تواڈے ہوندیاں میں علی غلام تسا میرے سردار میں تواڈی موجودگی تقدم نہیں کر سکتا، تجویز تسا ہی کرنا ہے. نام رکھن جانے تے تسا جانو. نبی فرمایا یا علی پھر تسا میرے آکھن تو پہلے کچھ نہیں کر دے تے میں وہی دے بغیر نہیں بول رہا. امر توحید آسی وہ نام تجویز ہو سی. اے فاتح شام بی بی، اے محسن سادات بی بی سیدزادہ، اے نسل حسین علیہ السلام روح زمین تے باقی ہے تو فاتح شام دا احسان ہے. سادات مکروزن بی بی دے احسان دے. انہاں دا نام اللہ نے تجویز فرمایا. وہ چند ہستیاں، وہ چنیدہ ہستیاں جنہاں دے نام اللہ رکھے. نبی وحی دا انتظار کیتا تے جبرائیل آ گئے. بعد السلام اللہ دا نبی اللہ پیادے نے اس بیٹی واسطے وکھرے نام تلاش کرن دی ضرورت ہی نہیں، یہ ہے باپ کی زینت. حقی نہیں بندائی ماں امو ابیہا، بیٹی زین و ابیہا. باپ کی زینت. جملہ دے کے اگے چلیے. کیڑے باپ دی زینت؟ اولاد واسطے نا دنیا دے عام باپ دی زینت بننا بڑا آسان ہے. گھبرائے تو نہیں بیٹھے؟ میں اجے تک نہیں آکھیا بھی میں نے ویکھنا یا سار اٹھاؤنا. اتنی بارش چوں تقریباً پچھلے 1 گھنٹے تو بھائی غلام باس جی لمفر سے جپا صاحب پانی اتنے جو گڈیاں اگے نہیں پہ آ سکدیاں. حسن جی سن بھی انہیں رکشے تے بارگاہ تھی پہنچایا تے پھر بھی پانی چوں لنگ کے آنا پیا ہے. میں تو ان کیوں وزاداراں نو اوکھا کرم ضرور داد دیو. مجلس غور نال سنو تے میں 70 رکھن لگا. داد نہیں صرف دعا چاہیے. باپ کی زینت. کیسے باپ کی زینت؟ عام باپ مثلا باپ ان پڑھے اولاد پڑھ لکھ گئی تو وہ آکھ سکتا ہے میری زینت ہے میں ان پڑھ آئی میری اولاد پڑھی لکھی. باپ غریب آئی پیر جی اولاد امیر ہو گئی تو آکھ جی میں اوکھا وقت گزاریا میری اولاد اج سونی پئی وسدی ہے اولاد میری زینت ہے. تے جس بابا دا نام علی ہوئے سب با جماعت بولو حیدری. صلاۃ و سلام. میں موسم مد نظر رکھ کے مجلس نہیں پڑھ رہا بھئی اتھوں نکل کے پتہ نہیں کدے جانا ہے یہ کدے نہیں جانا. لین جانے حسین جانے. میرے شہنشاہ جتھے ڈیوٹی لائیے اتھے تے یہ پیر اساں پہنچنا ہے. میرا دل ہے جیڈے اوکھے موسم میں چاہے تو میں نکھیڑ کے 70 چا سناواں. علی جیسے باپ کی زینت. چھٹے شہنشاہ معظم دا حکم پا کے بابا جی مولا فرما رہے ہیں مرد زمین کی زینت ہیں. جڑے مرد نے یہ زینت ارض نے زمین دی زینت نے. تے مکمل فرمان پہ ہوندے حجت فرما رہے ہیں اور زمین کے تمام مردوں کی زینت میرے دادا علی ہیں. بڑی مہربانی. اول تو آخر تک جتنے مرد خالق نے خلق فرمائے او مرد اللہ دی زمین دی زینت. زمین دے سارے مرداں دی زینت. شاہ مرداں
شیر یزداں قوت پروردگار لا فتح الا علی لا سیف الا ذوالفقار بڑی مہربانی سارے مرداں دے شاہ دا نام علی سارے مرداں دی زینت دا نام علی میں 3 گھنٹے فضائل پڑھدا تو اس تو بڑا نتیجہ نہیں دیتا جا سکتا مرد زمین دی زینت علی زمین دے سارے مرداں دی زینت تے یکم شعبان نوان علی دی علی دی بھی زینت بڑی مہربانی سلامت رہو آباد رہو سیدہ راضی امن عزت دار سادات غیر سادات اگلی بات اپنی گودے اتھر تے آغوش مقدس تے ہنجا کھان رہل عفت تے نگاہ رکھ کے آؤ لمین دی مستوران دی سردار سین دے آنسو چلے بیٹا روئے کیوں ہو بابا جان ہکت جس وقت دی یہ دھی آئی میرا دل کردہ ہے میں نو ویکھ ویکھ کے رواں اے وجہ سمجھ نہیں آئی اس لئے علی روئے حیدر قرار دی آنکھیں چانسو آنا چھوٹی بات نہیں امیر المومنین رو کے پیا دن تو اڈا رون تے دل اس واسطے یہ جڑی دھی تو اڈی جھولی چاہیے نا یہ دے 2 لقب بھی رواں منا لن یا علی کیڑے کیڑے لقب رو کے حیدر قرار پہ فرمین دن ایک ام المصائب سلامت رہو بھائی الحمدللہ ایک ام المصائب تے دوسرا محرومت المسرات سارے دکھاں دی مالکن یا علی فی سبیل اللہ تے جن دی زندگی اچ خوشی کوئی نہیں بھلوے بیٹا تو اڈی بھی ہمت ہے سیدہ راضی امن اس مشکل ماحول آزاداری دا ماحول برقرار رکھن دی وجہ تو ان سلام ہے نتیجہ عرض پہ کردہ یا علی جو من حکم ہے نا بابا صادق شاہ دی ہون اس دین جو سمجھو میں بنیاد پہ رکھدا مصائب دی یا علی میرے رومن دی وجہ ہے وے اج تیسرا دن نے دنیا تے آ کے تواڈی دھی اکھاں نہیں کھولیاں انہاں دیاں اکھاں بند ہیں تواڈے میرے تک نبی جان دین اکھاں کیوں بند ہیں علی جان دین سیدہ جان دین بس ایک دکھ دا راز آئی جڑا تواڈے میرے تک پہنچان واسطے اللہ دا نبی آ دن اے ہے علی دی علی بیٹی انہاں دے بابا 13 رجب کعبے چاہیاں میں تیسرے دن ملن گیا آئی تے علی اکھاں کھولیاں کعبہ چ حیدر قرار دیاں اکھیں بند رہیاں ہو سکتا ہے میری دھی نو میرا انتظار ہوئے اکھیں تاں بندوں میں جو دھی راہ پئی ویدی ہوئے نانا آسی اکھیں کھلے ساں اس ویلے پہلی دفعہ ماں دی پاک آغوشچ مسافر شام پہ آدن نانا میرا سلام عالیہ مخدومہ دی میرا بھی سلام نانا دھیوں کے منت کر دیاں نبیوں کے حکم نہیں دیمنا جو اکھا کھول ہائے مظلومہ نبی خاموش ہو گئے علی اگاں ودے سیدہ بیٹی میں توڑا علی بابا میں آکھنے میرا انتظار ہے امیر بابا میرا سلام زندگی توڑے نال گھٹ بول ساں بابا جان دھی سوال نہ کرے سی پر اج منت کریں دیاں تساں بھی حکم نہ دے آئے اکھاں کھول سلامت رہو علی خاموش ہو گئے پھر حسن اگاں ودے علیہ میں تیرا امیر بھرا امیر دی امیری تا 28 سفر تو ہون تک سن بیٹھے ہو سو نا میں توڑا امیر ویر بی بی دعا کی تھی امیر امیریاں نصیب ہونی انشاءاللہ کسی دی نظر نہ لگی تے معاشر تائیں تیرے نام دے دسترخوان چل دے رحمن حسن تساں بھی نہیں آکھنا 3 ہستیاں پچھا ہٹیاں شبیر سردار قدم اگے ودھایا جڑا کوئی رہ گیا وہ ہائے دی خیرات سین تو پن لوے گا ایک قدم اگے ود کے مخدومہ بہن دے سر تے ہاتھ رکھ کے پیا دن او تریوے امیران تے میں غریباں
سلامت رہو. میں آکھنا ہے جی وہ پے جی وہ پے. میں آکھنا ہے اکھی کھول شاء اللہ تہاڈا بھلا ہوئے. جی میں آکھنا ہے اکھی کھول تے انتظار نہ کراؤ, اکھاں کھولو. کربلا دے مسافر شام دی مسافرانو آکھیا اکھی کھولو. بی بی فوراً اکھی کھولیاں, نانے دی زیارت, بابے دی زیارت, امیر حسن دی زیارت, جیڑا تعارف خود کرایا نے وہ پڑا غریب حسین دی زیارت. ہر ہستی تے ایک نگاہ پا کے تے بی بی آکھے حسین یکم شعبان آئی, میری دنیا تے آمد آئی, آج 3 شعبان تک میں انتظار کیتا. نانے آکھے اکھی کھول, میں نہیں اکھاں کھولیاں. بابے آکھے میں منت کیتی, بابا حکم نہ دی آئے. حسن ویر آکھے میں انہوں دی منت کیتی. نانے بابے تے حسن دی منت کیتی جو حکم نہ دی آئے. انتظار تو اڈا کیتا, تساں ایک واری اکھی کھولن دا آکھے میں کوئی دیر لائی نہیں. میں آکھے تساں فوراً اکھاں کھولیں. فرمایا وت اے ہی بہن دا ادھار تے شریف ادار رکھ دے نہیں. حسین اج میری آنکھیں بندن, تساں آکھے کھول, میں فوراً کھولیاں. کدی کسے مقام تے تواڈیاں آنکھیں بند ہویاں. آفرین مرحبا جزاکم اللہ. کدی تواڈیاں آنکھیں بند ہویاں تے میں آکھے آنکھیں کھولو, پھر دیر نہ لوے آئے. میں صدقے ہو جاواں, کروڑاں زندگیاں وار دیواں. پہلی ملاقات بھرا بہن دا مقروض ہو گیا, یا انجنا کھاں امام بھرا موسن امامت دا مقروض ہو گیا. مسافر بھرا مسافرہ بہن دا مقروض ہو گیا. اس دن تو لے کے مدینے رہی, بابے دی شاہی کوفے رہی, حسن امیر دے دور امامت پھر مدینے رہی. بھرا دے جنازے چو تیر چھکے 60 ہجری تائیں. حسین سردار دے دور مدینے رہی تے وسطی رہی. تے ہمیشہ حسین سامنے آ کے نا اکھیں بند کر کے زیر لب ہولے ہولے آدھیاں نی تھائیں قرضہ منگ لے. کسے اوکھی جاتے نہ آکھیں اکھی کھول تے بہن بر کے ہاتھ چاہ کے ہمیشہ دعا کر دی انشاءاللہ آرام نصیب ہونی. انشاءاللہ حسین کدی تین ستے نو میں جگاونا نہ پہ جائے. وطن چھٹ گیا. مہربانی سیدزادے تے بزرگاں ہائے کیتی ہے. میں دوبارہ آکھاں وطن دے مالکاں تو ڈھلی راتے لے. وطن ان چھٹے آج میں پردیسی نہیں ٹر دے. پورے رستے شبیرہ دے رہے قرضہ منگے, ہمشیرہ دی رہی انشاءاللہ آرام نصیب ہوں گن. بھائی جان 10 محرم دی رات بھی جدہ بھرا بہن کو لا بیٹھا نا تے تسبیح توحید مصروف امامت اکھیں بند کی تھی. تے بہن بھی تسبیح بھی پڑھ دی رہی تے دعائیں بھی منگ دی رہی. انشاءاللہ انہیں سکھ نال اکھیں بند رہنی. دا محرم ڈھلی پیشی لے بھرا دیاں اکھیاں انج کھلیاں جو پھر شام تائیں کھلیاں نہیں. تواڈی نسلاں دی خیر ہوئے, پاک سیدہ تواڈے تے راضی ہون. ماتم تے بیٹا سونا کیتا ہے. ایک نہیں کربلا دے 2 شہید ہیں جنہاں دیاں اکھیں بند نہیں ہویاں. او بزرگ بابا جی تساں تو سنے ہو سی جڑے دنیا تو چلے گئے نا کیڑا کمال تاریخ دے این مطابق دوڑا پڑھ دے ہیں. 2 شہیداں دیاں بعد قتل دے نہیں ہویاں اکھیاں باندے. کیڑے کیڑے؟ ایک مسلم پتر عقیل دہا شالا وسو پہ, دوجا بی بی دا دل باندے. میں بڑا ٹھہر کے پہ پڑھتا بابا جی نتیجے تک پہنچنے. وہ لکھ دیں کیوں اکھیں بند نہیں ہویاں. اکھیں بند انہاں دی ہوندیاں جنہاں دی اکھاں تے ہاتھ رکھیا جا سکے. وہ لکھ گئے نے ایک دیاں بہناں لاش تے آئیاں ہن کڑیاں وچ پا باندے. دوجے دیاں دیاں پچھ دیاں رہیاں ایتھوں کوفہ کتنا. آفرین مرحبا جزاکم اللہ. سیدہ راضی ہوں میں کروڑ دفعہ بسم اللہ کراں, میں عربوار بسم اللہ کراں. شام دے ویندیاں تک نیزے دی نوک تے چلو انجا کھاں بھرا نیزے دی نوک تے بہن اٹھ دی کنڈ تے. میں بسم اللہ کراں. اس پاسوں دیوار نال توڑ ممبر تائیں آسو
میں ویر دے انتظار کھڑائی، میں بعد پڑھدا اگر بارش کے رستے دی بندش دی وجہ تو بھائی پہلے آ جاندے، میں ہن بھی انہاں دے انتظار کوئی طوالت پہ کردا او بارگاہ ممبر پہنچن تے میں حکمین آ کے حکم دی تعمیل کر کے تے میں سلام کر ویس آؤ میں بسم اللہ کرا سفر بے خطر من مولا دی امان ہے جتھے پیر اتھے غیر بخت نصیب اس تالے ویر آ گئے حسن ویر راضی ہو جڑا بزرگاں پچھلے سال حکم دیتا ہی 2 مضمونہ دا ایک پچھلے سال پڑھے آئی ایک اج پہ پڑھدا انہاں دے بلندی درجات واسطے بھرا نیزے دی نوک تے بہن اٹھ دی کنڈ تے جیڑا نیزے تے ہا او سوکھا ہا کیا بات ہے سلام مکرو دوبارہ پیادا جیڑا نیزے تے ہا او سوکھا ہا جیڑی ماما لے چائی او اوکھی ہا میں صدقے ہو جاؤں میں اور طویل کردہ 32-33 منٹ دی مجلس ہے میں ہن نتیجے تے قرضہ یاد رہے پھر صبر ایوب دی بلندی تے اپنے زخمی پیر دی تلی رکھ کے نسل حسین دی بقا دی زنجیر سنبھال کے امامت دی حفاظت واسطے خود اگے ٹور کے سجاد نو پیچھے ٹور کے میں صدقے ہو جاواں علی دی دھی دا پہلا قدم مغرب دی اذان لے اپنی مقتل جایا میں منبر پاک تے باوضو کھلوتا اے ہون بھی چیلم تے کربلا اکٹھے موجودہ سے میری 17-18 دفعہ دی بھائی نال سنگت کربلا دی میرا چھوٹا ویرے بہوں مطالعہ رکھ دن شوق نال تحقیق کر دن پتھر دا کلیجہ چاہی دے علی دی آلیہ دی مقتل سنن تے پڑھن واسطے ہاں نرم دل شیعہ رومن آئے بیٹھے تو اڈے واسط دی گل نہیں جو بھائی جان کوئی بازار دیاں روایتاں پڑھے تے شیعہ برداشت کر کے تے پھر سید مجلس وچ بیٹھے میں آکھے مغرب دی اذان پئی ہوندی آئی ہنا بھرا دی مقتل چ زخمی ہو کے ٹری ہوئی زخمی حالت وچ اپنی مقتل وچ داخل ہو گئی اپنے بعد آپ پڑھنا ہے بندے آدھے رہن دن پر میں یقین نال پیادا میں اپنے بعد آپ پڑھنا ہے پچھلے تو پچھلے دو سال پہلے 2023 دے 40 تے بھائی تے میں اکٹھے سے ساڈے نال گھر دے پردہ دار دھیاں بہنا ہم تے اجازت ملی آئی بازار ہی چو گزرو ممبر تے بیٹھن تے میں جملہ تفسیر نال پڑھوں جدا بازار وجن آئی بالکل مغرب دی اذان نیڑے آئی اللہ حیاتی کرے نہ میں نہ کیا تسا نال ٹور پو پردے دار تسا لئی جاؤ اگو تسا ٹرو پیچھے پیچھے میں ٹردا سر روندے بازار ہی ٹرے اے بارگاہ دی اس دیوار تم اے خیال والے دروازے تائیں دروازہ ہے حمیدیہ تو پہلا چوکا ہی سو کے حمیدیہ دا 60-70 قدم میں دوبارہ گنے ہی صحیح بڑی بھیڑ آئی چلم دا ماحول آئی بڑا رش آئی پرددار نالان گزرنا اوکھائی قدم ہی گنے وقت جٹھا 1.5 منٹ لگا تے پہلا چوک آ گیا جائیں اوکھے موسم میں جہاں آئے سینڈ کو نہ پنی ہوئے تیری آئے دی خیرات مگداں 1.5 منٹ بھیڑ دیاں بہنا لے کے جیڑا سفر اسی آج کر میں مغرب دی اذان سن کے داخل ہویاں 70-80 قدم تے پہلا چوک آیا تے فجر دی اذان شروع ہو گئی آفرین مرحبا جزاکم اللہ میں کروڑ بسم اللہ کرا میں ارباں دفعہ بسم اللہ کرا دن چڑھیا بھیڑ ودی بہت لمبا جملہ ایک چھڑتا پیا ذہن اجروے میں کتھو شروع کیتی آئی مجلس بھرا بہن دا مکروز میں کروڑا زندگیاں وارا ظہر دی اذان تائیں دوسرا چوک عالیہ دی مقتل پہ پڑھتا اس چوک دے متعلق خون رونا لی امام دا اپنا فرمانے اے چوک مکہ میں پھپھی نو نہیں سنیان سکتا میں صدقے ہو جاؤں پھپھی میں نہیں پہچان سکتی اچانک اس چوک اتنا لوگ بھائی جان جیڑے رستہ نن پہ دیں دے وہ خود بخود ہٹ گئے تے مخدومہ دے ٹورن درا بنے بی بی آدن سجاد جیڑے منگیاں راہ نن پہ دیں دے وہ ٹور کی دے گئے خون رو کے آدھے نمہ مسجد اچ اذان دی آواز آئی ہے جیڑے سن پتھر پہ مار دے ہم نماز بڑا ٹر ہے اللہ اکبر الحمدللہ رب العالمین اس عائد صدقہ سالہ سارے شام دی دواری کرو جڑے پتھر پہ مار دے ہم نماز پڑھن ٹر گئے امام سجاد ایک اور فرمان پڑھا چاہ مولا فرمائن دے جنہ نماز ایک ساڑھے تے درود پڑھیا
میرے خیال ہے اس تو بڑا مصائب میں یاد کوئی نہیں لمبا سی امام فرما رہے ہیں جنہ نماز ساڈے تے درود پڑھیا انہاں اس سے نماز دے بعد سن بازار وچ ماریا اللہ اکبر اللہ جل یا منتقم حسن بھائی تہاڈی پریشانی ختم ماحول بن گیا آزادار جمع ہو گئے عزت دار مدہ آ گئے اجازت دیو میں سلام کراں سوچ تے چوکھی عبادت میرے حصے دی بھی ہو گئی میں پھر پیادا شالا حسین دی اماں بہترین اجر دے دیاں بہناں لے کے ایڈے اوکھے موسم وچ رولیاں نو روون آئے ہو تے بڑے پند کر کے آئے اگوں رش پاؤں آئی گلیاں تنگ بازار چوان جڑیاں گھروں باہر کدی نہ نہیں تے بابا جی شام دیاں او عورتاں جے لمحے گرد نواز سادات خیر سادات شام دیاں او عورتاں جڑیاں بازاراں چ آون دیاں آدھی آ انہاں عورتاں یزید نو آکھیا ایتھے بڑی بھیڑ ہے اسا بدلے احد بدر سفین دے لینے شاباش آفرین مرحبا جزاکم اللہ پر اس بھیڑ وچ اسا نہ کھڑ سکدیاں تو انہاں قیدی مزدوراں نو ساڈیاں گلیاں وچ بھیجوا شکر ہر کہیں ہائے کیتی میں نے اس روایت نو مزید پڑھنا نہیں پیا او جی گلیاں ہو گئیاں تنگ ٹرن دا کوئی نہ رہا تے ٹورو پیاں جڑیاں ویڑے چ کدی نہ ٹری ماں سوڑی گلی اچ پہلا قدم چایا تے سجاد دی اکھی چوں خون چشمہ بن کے لڑیا سجاد مرد انج روندے جی میں تساں پہ روندے ہو ہولے ہولے آدھے نماں پردے دار انہیں ٹر دیں جی میں تساں پہ ٹر دے ہو میں کدی نہ یہ پاس جانی پڑھیا میں نے بزرگاں دا پڑھے ہویا باندھ یاد آ گیا جداں سجاد آکھیا ہے نا اماں انجے پردے دار ٹر دیں جی میں تساں پہ ٹر دے ہو تساں تو ویڑے چ کنیزاں دے سہارے تے ٹر دے بازار تے ایک گلیاں کیویں گزر سو عالیہ فرمیندے توڑے نہ ٹر سکدی پر ٹر دی ہاں نہ دل نو چنتا لائے آج یاد آیا ہے جمعہ دا بابا سکھ عالیہ ٹرن لگا ہے گلی نو ویک کے پیا دن میں ٹرساں ساڑیاں گلیاں ویچ رکھ میتھے پتر نگاہے میں لکھ ویساں دیوارا تے اتھو لگ گئی ہے آن دی ماں آفرین مرحبا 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 جزاکم اللہ میں اتھے ہی ویر نو ممبر دے ویندا اگر میں وہ گل شروع نتیجہ نہ دیواں پھر مجلس دی تکمیل نہ سی سمجھ نہ سی جو میں جتھے شروع کیتی آئی اتھے مکائی کیوں نہیں ایک تنگ گلی ایک چھت ایک عورت کھڑی جدے کول وزنی پتھر اچھا اچھا ہس کے پیا دی علی تو بدلہ لونے نالا لیاں عورتہ دیاں بدلہ لونے تمار پتھر دیاں علی دیاں گزریاں میں دیاں اے ملونہ ہس کے آدھی نہیں میں وڈی کسے پرددار نو نہیں مارنا جیڑی او 4 سال دی شہزادی ہے واہ بھائی واہ میں سنے علی دے ویڑے دا سکونے میں 4 سال دی معصومہ نو وزنی پتھر مرے سا اے بازار شہید ہو سی میرا بدلہ پورا ہوئے سی جگہ حسین سنے انہوں جو عورت پہ آتی ہے میں 4 سالہ دی شہزادی نو وزنی پتھر مرے سا نیزے تو قرآن دی آیت نال بہن نو آکھیا نے میری دھی بچا عالیہ آیت سمجھی مقصد امامت سمجھنا لی ڈٹھا وزنی پتھر تے چھوٹی معصومہ کوئی ایسی مجبوری آئی اکلی عالیہ چھوکنائی سکتی 4-5 پردے دارہ اکٹھیاں معصومہ تے جھگیاں پتھر آیا معصومہ بچ گئی تے جنہ روکیا کئی اس پاسے دھان پائیے توڑا بھلا ہو جائے بھائی توڑا بھلا ہو جائے کئی دوجہ پاسے شاباش آفرین جزاکم اللہ حضرت نہیں مول پہ گیا اوکھے موسم میں جزاداری جاری رکھن دا کوئی اس پاسے جھن پئی کوئی اس پاسے جھن پئی بازار دے فرش در رنگ تبدیل ہویا اساں سارے پڑھے علی دی تھی بازار اچ بیٹھ کے ٹرن انجی پڑھے بابا جی کیوں بیٹھ کے ٹرن ایسے پتھر دے بعد انہوں نے وجہ پڑھا ایتھوں بزرگ نہیں ہے بچہ اٹھے جوان اٹھے اے چاونا چاہوے باہر تے ٹھوکر لگے اے سیدزادہ زمین تے ڈہ جاوے اے دے اٹھن دے 2 طریقے یا تے
مہربانی بزرگ پیا دن اپنے ہتھاں دے سہارے دا یا پھر نال والے پکڑ کے اٹھا سن جان تپئی نہ اپنے ہتھاں دا سہارا لے سکتی اللہ اکبر نہ کوئی نال والی پردہ دار سہارا دے سکتی ہے جمیں چھڑی ہوئی آئی انج ٹر پہ جمیں حسین آخری چند قدم اکبر دی لاش تائی بڑا بھلا ہو جائے انہیں اوکھا ٹر دے انہیں جلوے کیا دیئے پڑھ قرآن من ٹران درہ لب جائے صدقے بھائی ادھا مہن کرنے تے مجلس تمام یہ بھائی نہ پہنچ دے پھر میں پتہ نہیں کتنا اور بڑھدا ایتھے ہی سلام پہ کردہ جنو یاد ہے پھر آپ مقبوض آئی کوہنیاں دے باہر ٹر دی ہوئی بہن اچانک غور کی تاب تلاوت دی آواز کوئی میں آئی زخمی سار چاہ کے نیزہ جٹا صرف تلاوت نہیں کاری دیا اکھی باندھ ہے نا ہائے کرنا لے باندھ اکھی میں کے بھیڑ چوہاں کھرا بڑھا کے نیزے دے قریب آگے آلے آلے بھرانو بھیا دیئے آنکھ باندھنا ہی کی تھی او تیرے قتل دے ویلے میں جرات بھی کھے دی رہیا تو تیرا ضربہ آئیو نال کٹھے ہوا یاسین میں پڑے دی رہیا میرا کارز لہا انَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ عظم اللہ اجورنا